میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے او بندہ پہلو دے اندر حسین و جمیل بیوی اہلیہ تے اپنی اہلیہ دے بستر تو اٹھ کے تے ٹھنڈیاں راتیں چ ٹھنڈیاں پانیاں نہ وضو کرنے والے ہونتے اسیشاں بڑیاں نے نا گیزر لگے نے گیس پاویں آئے نہ آئے گیزر لگے نے اور بڑیاں سہولتاں نے تے اندازہ کرو ہاں اس دور دا جدوں پانی بھی ہونتے او سردی بھی نہیں رہ گئی نا آج تو کو 30-40 سال بہتا لمبا نہیں 30-40 سال پہلے بزرگاں کو لو پوچھو کنی پاکستان چ کنی سردی پیندی سی ہونتے او سردی بھی نہیں رات ٹھنڈے پانی نہ وضو کرنا تے مالک اگے آ کے کھڑے ہو جانا اللہ فرماندے نے او میرے او فرشتے ہو ویکھو ہاں آرام دے گرم تے نرم بستر چھڑ کے میرے سامنے آگے میرا بندہ کھڑا ہو گیا اللہ ویکے نو مسکرا بیندے نے محبت دا اظہار فرماندے نے اور جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا رات ویلے بیوی اٹھ دیے تے خامد نو جگان دیے خامد اٹھ دے تے بیوی نو جگان دے خامد اٹھیا وضو کیتا ہے تے بیگم نو آندہ اٹھو میڈم صاحب اٹھو رب کو لو منگن دا ٹائم آ گیا اللہ اللہ بیوی نو جگایا اٹھ کر مہوالیے اللہ نو منان دا موقع آ گیا اللہ نو منان دا ٹائم ہو گیا اٹھ نماز پڑھ لے تہجد پڑھ لے تے بیوی نہیں اٹھ دی تے اے پانی دے چھٹے او دے منہ تے مار دے پانی دے چھٹے بیگم دے منہ تے مار دے ہے کسے چمت ہے کسے چمت پانی دے چھٹے بیگم دے منہ تے مار دے تے انہوں تکے نال جگا کے وضو کرواندہ اللہ دے سامنے کھلو جاندہ تے جے بیوی اٹھ پائیے سارے گھراں دا ماحول ایکو جہا نہیں ہوندا کئی ساڈیاں پینا بہتیاں عبادت گزار ہوندیاں نے بلکہ نسبتاً شاید مرداں نالوں عورتاں بہتیاں اللہ ذوالجلال کولوں ڈرن والیاں نماز دا زیادہ اہتمام کرن والیاں ذکر اذکار دا اہتمام کرن والیاں بیوی اٹھ پئیے تے اونے اپنے خامد نو جگایا تے آندھیے اٹھ اللہ والیا اللہ ذوالجلال کولو منگن دا ویلا آ گیا تہجد پڑھ لے عبادت کر لے نفل پڑھ لے نہیں اٹھ دا اے دے منہ تے پانی دے چھٹے مار دیے یعنی تکے نال اینو جگا دین دیے میرے آقا فرماندے نے اینا دعا جیانو ویکے کائنات دا رب مسکرا بیندہ ہے یعنی ساڑیاں راتاں غفلت دے اندر نہیں گزرنیاں چاہی دیاں ساری رات سونا کوئی عقل مندی نہیں بلکہ رات دا کچھ پیر جا کے اپنے اللہ دے نال تعلق رابطہ استوار کر کے انسان نو رات اپنی گزارنی چاہی دیئے جیڑا طریقہ خود اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے صرف بیان ہی نہیں فرمایا بلکہ نبی علیہ السلام نے خود راتاں جا کے اللہ آگے روندیاں گزار کے سانو دکھایا اللہ ایسیاں راتاں سانو بھی نصیب فرمائے اور کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا